دریائے ستلج دے وچ کل دا سیلاب آیا، سیلابی ریلا گزریا، اوہنے لاگے لاگے پنڈاں دے پنڈ ڈوب تے، لکھاں دے حساب نال جیہڑی اوہ فصل سی، کلیاں دے کلے اوہنے اوہ ڈوب تی، دریا برد ہو گئی، مونجی دی فصل، پتہ نہیں کیہڑی کیہڑی فصلاں۔ تے اوہ رہندی کسر جیہڑا بن ٹٹیا، اوس ٹائم تاں اوتھے نہ کوئی ریسکیو نہ پولیس، اوہ بن ٹٹیا، پنڈاں نوں پانی وڑیا، کئی پنڈ ڈوب تے، بندے اپنی جان لے کے مساں نکلے، ڈنگر رڑھ گئے، سامان بندیاں دا رڑھ گیا۔ بہت حالات خراب ہوئے آ۔ جیہڑا ہے نا اپنا دریائے ستلج، ایہدے لاگے لاگے جنے پنڈ سیگے، ساڈا میڈیا دکھا ہی نہیں رہیا ہے بئی کوئی اوتھے امداد نوں نہ پہنچ جاوے۔ ایہناں کول دکھان واسطے ہور وی بڑا کچھ آ، ایہناں نے اوہ سیلاب کی دکھانا؟ تسی ایہہ دیکھیا، چڑھدے پنجاب دے وچ سیلاب آیا، پورا پنجاب اکٹھا ہو گیا، لے اوہ پتہ وی نہیں لگن دتا، اوکھا ٹائم لنگھ گیا۔ سانوں وی چاہیدا بئی اپنے جیہڑے کوئی بھین بھرا اوتھے ہے بئی اوہناں دی مدد نوں پہنچیے۔ کوئی ایہو جیہے اوکھے ٹائم تے تاں اکٹھے ہو جایا کریے، اونج تاں چلو اسی ہوندے نہیں۔ سانوں ایداں دے موقع دے اتے مساوات دکھانی چاہیدی ہے۔ اللہ تعالیٰ ساڈا حامی و ناصر ہووے۔